اس وقت دی جیہڑی تازہ ترین سچوئیشن ہے، اوہ کی ہے؟ شمائلہ، بہت شکریہ۔ اسلام آباد، پاکستان دی گل کیتی جائے تے اسلام آباد دے وچ بڑا افسوسناک واقعہ اج پیش آیا ہے۔ اسلام آباد دی ضلع کچہری وچ، ضلع کچہری دے وچ تقریباً دوپہر نوں 1-1:30 وجے دے درمیان اک دھماکہ ہویا اور اس دھماکے دے بعد دو گڈیاں چ اگ لگ گئی اور اس توں بعد جدوں دیکھیا گیا تے کمپائل کیتیاں گئیاں جیہڑیاں ڈیڈ باڈیز نیں، تقریباً 12 افراد جیہڑے نیں شہید ہو چکے نیں اور زخمی وی بہت زیادہ نیں۔ اور اس دھماکے دی وجہ توں جیہڑا ضلع کچہری چونکہ ایہہ ایسا مقام ہوندا ہے جتھے بہت زیادہ رش ہوندا ہے، وکلا ہوندے نیں، سائلین ہوندے نیں، ججز ہوندے نیں اور ایہہ جیہڑا سیکیورٹی ذرائع توں سانوں پتہ چلیا ہے کہ ایہہ خودکش حملہ ہویا سی۔ خودکش حملہ آور جیہڑا ہے اوہ کچہری دے اندر جانا چاہندا سی، لیکن چونکہ اوتھے سیکیورٹی ویکھ کے، رش ویکھ کے اوہ اندر نہیں جا سکیا، جس دی وجہ توں اوہنے باہر ہی جیہڑی کچہری سی اوہدے گیٹ دے اتے اپنے آپ نوں پھاہ لیا اور اوہدی وجہ توں دھماکہ ہویا۔ دھماکے دے نتیجے چ تقریباً 12 توں زیادہ لوک جیہڑے نیں نا، اوہ شہید ہو چکے نیں اور 21 لوک زخمی نیں۔ اس توں اس ٹائم علاقے نوں ویسے کلیئر کرا لیا گیا ویسے؟ شمائلہ، کلیئر کروا دتا گیا ہے۔ پولیس دی بھاری، واقعہ ہویا، اس توں بعد پولیس اور امدادی ٹیماں نیں اوتھے پہنچ گئیاں۔ اوہناں سب توں پہلے تے اوتھے جیہڑے زخمی سن، جیہڑے ڈیڈ باڈی سن، اوہناں نوں ہسپتال منتقل کیتا۔ اس توں بعد نال ہی اس علاقے نوں کارڈن آف کر دتا گیا سی اور اس پورے علاقے دی سرچ کیتی گئی ہے۔ اسلام آباد اس ٹائم حساس چل رہیا ہے۔ اسلام آباد دے وچ دو تن، اک تے راولپنڈی اسلام آباد دے وچ ایکٹیویٹی ہو رہی ہے، اسلام آباد دے وچ اک کانفرنس وی ہو رہی ہے۔ اس حوالے نال ایہہ جیہڑے فتنہ الخوارج نیں، جیہڑے ساڈے دشمن ملک ہے، اوہناں دے فنڈڈ لوک جیہڑے نیں، اوہ پاکستان نوں چونکہ بدنام کرنا چاہندے نیں، تے اس وجہ توں ایہہ افسوسناک واقعہ سامنے آیا ہے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی اس واقعے توں فوراً بعد اوتھے پہنچے۔ آئی جی اسلام آباد وی اوتھے سن، باقی سارے لوک وی اوتھے، جیہڑے ذمہ دار لوک سن، اوتھے موجود سن۔ اور محسن نقوی نے اج ایہہ کہیا ہے، حملے توں بعد میڈیا دے نال اوتھے گل کردیاں ہوئے کہیا کہ جیہڑا ایہہ حملہ ہے، ایہہ بہت ساریاں چیزاں دے نال جیہڑا نا لنک ہے۔ لنکڈ ہے، بالکل۔ ہاں جی، محسن نقوی نے کہیا کہ جیہڑا جیہڑا وی اس ملک وچ ملوث ہوئے گا، اوہنوں معاف نہیں کیتا جائے گا۔ 2 ہفتیاں بعدوں وی اک گاڑی اسلام آباد داخل نہیں ہوئے گی۔ محسن نقوی نے کہیا کہ سانوں اندازہ ہے افغانستان کی کر رہیا ہے، لیکن سیکیورٹی دے اتے اسی کوئی سمجھوتہ نہیں کراں گے۔ جنہے وی ایہہ واقعہ کیتا ہے نا، اوہنوں ایہدا رزلٹ بھگتنا پئے گا۔ اوہناں نے کہیا ہے، محسن نقوی دا ایہہ کہنا سی کہ ساڈی پہلی ترجیح ایہہ وے کہ خودکش حملہ آور جیہڑا ہے اوہدی شناخت کیتی جائے اور فیر اس توں بعد ایہدے نال کڑیاں جنیاں وی جڑیاں ہوئیاں نیں، تک محسن نقوی دا کہنا سی کہ اسی پہنچاں گے۔ اوہناں نے کہیا کہ فتنہ الخوارج جیہڑا ہے اس ملک نوں ڈی سٹیبلائز کرنا چاہندا ہے اور سانوں پتہ ہے کون کون ایہناں چیزاں وچ ملوث ہے۔ کون کون جیہڑا اوہ ایہناں چیزاں چ ملوث ہے۔ بہت شکریہ ویسے۔